لا الہ دے آکھن کارن ہور الہ نہ کوئی الا اللہ دے آکھن کارن تو اکو صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن تیرے دل دا کفر گیوئی جدو تو مان جو لیا کہ محمد الرسول اللہ محمد اللہ دے رسول نے جدو تو ایک گل کہہ لئی ہر قسم دا کفر نکل گیا تیرا دل صاف ہو گیا محمد الرسول اللہ دے آکھن کارن دل دا کفر گیوئی تے جے کلمہ پڑھ کے قبراں پوجے جے کلمہ پڑھ کے غیرانو پوجے تیرا بیڑا ڈب گیوئی کلمہ پڑھی آئی تے دلوں پڑھ اذان دا جواب دیتا ہی تے دلوں دے اذان کہیو تو 7 سال اے عمل کر لے کل قیامت نو تینو اللہ عزت دا تاج پہنا دیں گے تیری گردن عام لوگاں نالن لمبی کر دیں گے تے جدی تون اچھی ہوئے نا اور باقی سارے نیوے نے تے پھر دیکھو ہے کہنا میری عزت میں ٹھگنا نہیں میں چھوٹا نہیں میں عام لوکاں نالوں اللہ نے مینوں وڈیا بناتا ہے یہ اذان دیاں برکتاں صاحبو پیارے ساتھیو گزشتہ تو پیوستہ خطبات جمعہ دے اندر نماز دی فرضیت نماز دی فضیلت فرضیت فضیلت ٹوٹے گوشو گزار کی تھی خوش نصیب و انسان جنہ نماز دی پابندی شروع کر لی تے بد نصیب و انسان جنہ دے ماپیاں نے بے انتہا محنت کی تھی کہ بیٹا نماز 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 لیکن وہ بیٹے کادے بیٹے جنہ نے اپنے نہ والدین دی منی نہ اللہ دی منی نہ اللہ دے رسول دی منی فرمایا کہ جنہ نے پھر ویکھیا ابو فوت ہو گئے فکر ٹل گیا ہن چھٹی اج ابو گھر نہیں اج نماز دی چھٹی اج کنے سانو پوچھنا ہے نمازاں ترک کر دیتیاں وہ تے پھر اپنے پیو دی نماز پڑھ دینا ابو گھر ہے تے نماز امی نے شکایت لا دینی ہے تے وہ تے امی دی نماز ہے یہ تے نہیں پڑھ رہا پھر اے لوگ جس وقت نمازاں دے نال وعدہ کٹا کردے نے کہ صرف ماپیاں دیاں اکھاں وچ مٹی پان واسطے لو جی میں چلیا نماز پڑھن تے گھروں نکل پیا تے مارکیٹوں چکر لگا لو کے تے پھر گھر ماں نے پوچھا نماز پڑھیں تے کہندا ہاں جی پڑھیں ایک نماز پڑھی نہیں دوجا جھوٹ بولن دیا ہے تے ابو پوچھدا ہے کنے پڑھائی ہے تے جیڑا مسجد دے وچ امام ہے اودا نام لے لیا پہلی رکعت کیڑی سورت پڑھی سوچدا ہے تے ماپے بھی پورے جتن لا رہے نے کہ نماز نہ میرا پتر چھڈے تے اے اپنے کولوں ہی پچر لا لو کے پہلی رکعت دے وچ سورت ماعون پڑھی ہے تے دوجی رکعت دے وچ سوچ سوچ کے تے قل اعوذ برب الناس نہ لے لیا تے ماں پیو نے یقین کر لیا کہ ہو سکتا پڑھی ہوئے پر نماز نہیں پڑھی
اللہ احکم الحاکمین انی وعید فرماندے نے. اللہ فرماندے نے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیّا. ترجمہ نوٹ کرو ترجمہ. فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ. خلف جڑے نے نا خلف جنب ہے. خلف میں نے پیچھے آن والا پیچھے آن والی اولاد ہی ہوندی ہے نا تے اے نا خلف جنب ہے. ہونا چاہیے سی کہ ماں تے باپ نمازاں پڑھتے رہے پڑھاندے رہے تے اے بھی اگوں سلسلہ اسی طرح دا جاری کردا خود بھی پڑھدا اپنی اولاد نو بھی اس پاسے لاؤندا. لیکن انہاں نے اضاعوا الصلاۃ نمازاں ضائع کر دتیاں. واتبعوا الشہوات اپنیاں خواہشاں دے پیچھے لگ گئے. اللہ فرماندے نے اچھا کوئی گل نہیں آنا ہی ہونا میرے دربار وچ. قیامت دے دن میں جہنم بال دیاں گا تے جہنم بڑکا مار رہی ہوئے گی تے جہنم پکار پکار کے کہہ رہی ہوئے گی تدعو من ادبر وتولا. تدعو بلائے گی جہنم کنوں من ادبر وتولا جن نے اللہ دے گھر والوں پشت پھیری تے اپنے موج میلے وچ چلا گیا. فرمایا کہ واتبعوا الشہوات فسوف یلقون غیّا. اللہ اس بندے نو نماز دا جرم ہے تے اللہ اس جرم دے بدلے وچ جہنم دے اس گھڑے وچ سٹن گے جیڑا گھڑا جہنم دی اگ کولو ایک دن وچ 400 مرتبہ پناہ منگدا ہے. سمجھ آئی گل دی؟ ایک جہنم دی اگ جہنم دے شولے نے تے اے جہنم دے وچ ایسا گڑا ہے جیڑا اتنا خطرناک گڑا ہے کہ جدے اندر ایہو جی ہیٹ ایہو جی حدت تے ایہو جی شدت جیڑی کہ جہنم دی اگ نو اینی تکلیف پہنچا رہی ہے اور جہنم دی اگ رب نو کہندی یا اللہ ایدے سیک کولوں بچا. فسوف یلقون غیّا. نبی علیہ السلام ارشاد فرماندے نے جیڑے خوش نصیب نے نماز دی حفاظت کی تھی نماز دی این ہون جناب سر تو سورج ٹل گیا ٹائم ہو گیا چلیے مسجد عصر دا ٹائم ہو گیا چلیے مسجد مغرب دی اذان ہو گئی چلیے مسجد. نبی علیہ السلام فرماندے نے اینو ستے پینو بھی نماز دی فکر لگی ہے. ایدی نیند جڑی ہے نا او بے چین ہوئی پئی ہے کہ چھڑ اس بستر نو اٹھ چل مسجد نو. نبی علیہ السلام فرماندے نے من حافظ علیہا کانت لہو نور. اے سبحان اللہ علیہ گال. جس شخص نے نماز دی حفاظت کی تھی اللہ کل قیامت دے دن جدوں اٹھا ٹھک اندھیرا ہی اندھیرا ہوئے گا کوئی شے قیامت دے دن وچ نظر نہیں آئے گی. ایک وقت آئے گا کہ دن کالی سخت ترین رات نال بھی زیادہ اندھیرا چھا جائے گا.
تے پھر حکم ہوئے گا چلو چلو بھئی جنت چلے جاؤ، تے جنت جا رہے ہون گے تے نمازی تے نیک لوگ انہوں اللہ نور عطا فرمان گے، تے اے نور کچھ عملہ دی کمی دی وجہ تو کٹ ہوئے گا، تے او پھر اللہ کے التجا کرن کے قرآن مجید گوائیاں دے رہے ہیں۔ اللہ فرماتے نے میرے بندے کہن گے ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ اے اللہ ساڈے اس ٹارچ دے اندر سیل کچھ گھٹ نے، انہاں سیلاں بیٹریاں نو تیز کر دے۔ اتمم لنا نورنا، اللہ ساڈے نور نو مکمل کر دے، تے مومن نور لے کے چلن گے تے اگے اگے رستہ صاف نظر آئے گا۔ اللہ تعالیٰ فرماتے نے من حافظ علیہا کانت لہو نور، جس شخص نے نمازاں دی حفاظت کی تھی اللہ کل قیامت دے دن اینو نور عطا کر دے گا۔ فرمایا وبرہانن، اللہ نجات دی دلیل ونجاتن یوم القیامہ، قیامت دے دن اللہ اس نماز دی برکت دے نال نجات دا پروانہ، نجات دا سرٹیفکیٹ دے ہاتھ وچ پکڑا دے گا، تے جتھے دکھائے گا آئے ہو نمازیو چلو ننگ جاؤ تواڈے واسطے جنت دے 8 دروازے کھلے نے۔ تے بالخصوص ایک دروازہ باب الصلاۃ، باب الصلاۃ، باب میں نے دروازہ، صلاۃ میں نے نماز، نماز والا دروازہ پکار پکار کے کہے گا اے اللہ دا واسطہ ہے اس دروازے چوں نہ ننگی، میرے وچوں ننگ جا مینوں شان مل جائے۔ وَمَلَّمْ، اگے دوسرا بد نصیب آدمی ہے، اے نصیبہ والا بندہ نال خوشخبری سن لیجے تے ہون ذرا وعید سن لو۔ وَمَلَّمْ يُحَافِظْ عَلَيْهَا لَمْ يَكُنْ لَهُ بُرْهَانٌ وَلَا نُورٌ وَلَا نَجَاتٌ وَكَانَ يَوْمُ الْقِيَامَةِ مَعَ قَارُونَ وَحَامَانَ وَفِرْعَوْنَ وَأُبَيِّ بْنِ خَلْفٍ، رواہ مسند احمد۔ نبی علیہ السلام فرماتے ہیں جنہیں نمازی حفاظت نہیں کی تھی، مَلَّمْ يُحَافِظ عَلَيْهَا، جس بدبخت نے نماز دی حفاظت نہیں کی تھی، کی مطلب ہے کوئی پڑھ لی کوئی نہ پڑھی، فرمایا وہ دے واسطے کوئی برہان، برہان دا میرا دلیل، کوئی نور نہیں ہوئے گا، کوئی نجات دا پرمانہ ٹکٹ نہیں ملے گی، تے پھر جدو اے بھی اٹھ پجے گا نا او نمازی جان ڈائے نے، تے اے بھی کہیں گے اور ٹھہر جو ذرا اور سانو نار رلا لو، تے پھر نمازی قیامت دے دن انہوں کہیں گے اور جتوں اسی نور لے کے آئے ہیں چلو تسی اتھوں نور لے کے آؤ، اتھوں ہی لب دے قیل ارجعوا وراءکم، پیچھے لوٹ جاؤ، وہ تھوڑا جا نمازیاں نالوں وقفہ بنے گا تے اللہ ٹھاں کر کے ایک دیوار حائل کر دیں گے، انہوں جڑے نمازی نظر آؤں سی وہ نظر آنوں بھی غائب۔ فرمایا کوئی نجات دی راہ نہیں، تے پھر وَقَانَ يَوْمُ الْقِيَامَةِ مَعَ قَارُونَ وَحَامَانَ، بڑے بڑے بدبختاں دا نام لے آئے، اور قارون نو سمجھ دے کون سی؟ اللہ دا باغی، حامان او دا وزیر، وفرعون
سب تو بدترین موسیٰ علیہ السلام دے دور دا فرعون جن نے 70,000 بچے بچیاں قتل کیتے کہ اساں کو جمن ہی نہیں دینا. او فرعون او ایڈا بڑا جرم کرنے والا تے تو صرف نماز چھڈی تے نماز چھڈن دی وجہ تو اللہ فرمان گے چلو انہاں نو چکو تے فرعون حامان شداد ابی بن خلف نبی علیہ السلام دے دور دا فرعون سب تو بدترین ابی بن خلف کل قیامت دے دن جیڑا گروہ اے اللہ تعالیٰ جمع کرنگے او دے ہوتے پھر اللہ نظر رحمت نہیں نہ کر رہے ہونگے. اللہ نو اس گروہ تے جنہ غیظ و غضب آ رہا ہوئے گا تے نماز چھڈن دی وجہ تو انہوں بھی او دے نال کھلار دیتا جائے گا تے او کوئی ایسا ڈے پاکستان چ ایک تے دو نے جیڑے نمازاں نہیں پڑھ دے کوئی ایک تے دو نے. کی خیال ہے؟ نہ کوئی بے شمار انہاں دی تعداد انج سمجھ لو 100 وچوں 2 بندے نماز پڑھ رہے ہیں. ساڈے پاکستان دی ریشو کڈ لو مردم شماری کر لو تے 100 چوں 2 بندے نماز پڑھن. اللہ اکبر اینے مجرم تھے بسن ہے. تے قرآن مجید اگے بھی میں سنا چکے ہیں کہ جنتی جہنمیاں نو پوچھن گے تہاڈا قصور کی ہے تے جواب دین گے کہن گے لم نکو من المصلین ولم نکو نطعم المسکین وکنا نخوض مع الخائضین. اسی نمازاں نہیں سے پڑھ دے اسی مسکیناں نو کھانا نہیں سے کھواندے تے اسی وکننا نخوض مال خائزین سگوں اسی نمازیاں نو کہندے تھا او کی بنا لیا تساں نمازاں پڑھ پڑھ کے اے مذاق. اسی نمازیاں نو آوندیاں جاندیاں نو کہندے تھا تساں کی بنایا ہے. اللہ اکبر. بنانا کیا ہے؟ اللہ سن توفیق دیتی انشاءاللہ اس اللہ دے اتے غالب گمان ہے حسن ظن ہے کہ اللہ ساڈے گناہ معاف فرما رہے نے. پھر دنیا دے اتے رہندیا ہویا نبی علیہ السلام ارشاد فرمایا اس بندے دے ہوتے بڑیاں مصیبتاں بڑیاں تکلیفاں. وہ ایک بندے نے نماز شروع کر دیتی تے او دیاں مجھاں مرنیاں شروع ہو گئیاں. گجرو مجھاں مرنیاں شروع ہو گئیاں تے ایک کٹا پیا ڈنگے تے انہوں کہندا ہے او کٹیا ایڈا ٹپن کے اڈیا تو تے 2 رکعتاں دی مار نہیں میں 2 رکعتاں ہی اور پڑھیاں نا تے تو پھڑک جانا ہے. 10 اے دے دل وچ نماز آئی ہے کہ سگوں مذاق. اور جے کر تیرے تے آئی گئیاں نا پریشانیاں تے نبی علیہ السلام ارشاد فرماندے نے انسان دے اتے پریشانیاں ہوندیاں اللہ گناہ معاف فرما دیندے نے. نماز نال بھی گناہ معاف تے پریشانیاں نال بھی گناہ معاف. حتیٰ کہ اے ازمایا جاندہ جان دے نال. اے دی جان اتے کوئی تکلیف آ جاندی ہے او دے وچ روندا ہے کرلاندا ہے کراہندا ہے بڑی تکلیف. اللہ گناہ معاف کیتی جا رہے نے. نبی علیہ السلام نے بشارت دیتی کہ کسی نے ایک کنڈا چب جائے تے وہ اسے ویلے پھڑ کے کٹ دے تے جڑی تکلیف آئی ہے نا او دے بدلے چ بھی اللہ ابن آدم دے گناہ معاف کرتا ہے. پھر ایک بندے نے پیسے ایسے پائے سن تے جس وقت کوئی سودا خریدیا تے ہاتھ ماریا ایس جیب دے وچ تے جیب خالی تے یکدم انج جھٹکا جا لگا ہوئے پیسے ڈگ پے نے تے اس ویلے انج ہاتھ ماریا تے وہ پیسے ہے نے
اے جڑا ایک سیکنڈ گزریا ہے سونے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نے ارشاد فرمایا اے دے ایک سیکنڈ چٹکے دی وجہ تو بھی اللہ نے اے دے گناہ معاف کر دیتے نے. پھر اینو مال دے طور تے مالی طور تے نقصان پہنچدا ہے، کاروبار بند ہو جاتا ہے، پریشانی آ جاتی ہے، اللہ پھر گناہ معاف فرما رہے نے. جان تے مال تے پھر انسان یہو جہاں تکلیفاں اولاد دی طرفوں کوئی تکلیف پہنچتی ہے تے بندہ پریشان پزل. اے اللہ نے گناہ معاف کرن دے مومن واسطے اسباب بنائے نے. نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا حتیٰ کہ اے دی زندگی پریشانیاں وچ گزردی ہے تے گزردیاں اے دا سا آخر تے پہنچ گیا، یعنی موت آ گئی. نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ ایدیاں انہاں پریشانیاں دی وجہ تو اللہ احکم الحاکمین نے اے دے سارے گناہاں نو 0 میٹر کر دیتا. بالکل کوئی گناہ دے پلے نہیں. ہن اینو باقی کسے منزل، موت دی منزل، قبر دی منزل، حشر دی منزل کوئی مشکل ہوے گی نہیں، بلکہ تو پیپلز کالونی دے قبرستان چ دفن ہوئے ہیں، کل قیامت دے دن میدان محشر دے وچ جانا ہے. اللہ احکم الحاکمین نے جیڑی سواری عطا کرنی او سواری رب العزت نے او دے ہوتے جیڑے کنڈے رکھنے نے نا جدے وچ تو پیر رکھ کے تے او دے اتے پلاکی مارنی تے چڑھنا ہے، او سونے دے رب العزت عطا فرمان گے. سونے دے کنڈیاں چ پیر پا کے تے تو او دی جڑی گدی دے بیٹھا ہے او گدی شہانہ بنی ہے تے جڑی رب العزت نے اونوں سپیڈ عطا کرنی ہے. حدیث پاک دے اندر آندا ہے کہ او دی سپیڈ جویں براق دی سپیڈ، انج سمجھ لو کوئی تکلیف آنی نہیں تے سعودیہ آ جانا ہے. جہاز تیرا 4 5 7 8 گھنٹیاں تو ایتھوں مکے چ پہنچ دیا بیت اللہ پہنچ دیا 12 گھنٹے 14 گھنٹے تینوں لگ گئے، رستے چ 4 گھنٹے جہاز دے لگے تے باقی کام ادھروں ادھروں فارغ ہوندیاں تو یعنی ایک دن میں اوتھے جا کے پہنچے ہیں تے ایتھے 1 منٹ چ جا کے سعودیہ پہنچ جانا ہے. وہ میدان محشر مکے تو لے کے تے مدینے دا سارا ہی جڑا رستہ ہے نا اوتھے تمام ابن آدم اللہ کا الحاکمین جمع فرما رہن گے. یہ ہے انعام کس انسان نو ملنا جنوں پتہ لگے او اذان ہو رہی ہے، اذان ہو رہی ہے تے توجہ ادھر شروع کر دیتی. اسی اپنی گلاں نہیں چھڑ دے، ہن توجہ ادھر کیتی تے مؤذن نے کیا اللہ اکبر اللہ اکبر. دعا کلمے دا جواب او ہوئی مثل ما یقول المؤذن، جو مؤذن کہندا او دی مثل کہی جا. جدوں کہے گا اشہد اللہ الہ الا اللہ تے اس وقت بھی اشہد اللہ الہ الا اللہ ہی کہنا ہے، اور پھر اشہد ان محمد رسول اللہ، پھر بھی وہی لفظ بولنا ہے اشہد ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. جس وقت حی علی الصلاۃ کہنا ہے، حدیثاں میرے کول نے وقت نہیں پڑھن دا، اس وقت کی کہنا ہے ماشاءاللہ تانوں سارے نوں پتہ ہے تے لاپرواہی ہے نا. ہاتھ کھڑے کراواں کون کون جواب دیندا ہے؟ نہیں میں نہیں. ایک ساڈے تے کمی ہے، ایک کمی کوتاہی دور کریے. جس وقت اذان ہوئے ضروری نہیں کہ بھابیاں دی اذان ہے، اے اذان ہے تے باقی سب وہی سور دے سور ہی نے.
نہ نہ اسی قطعی طور تے یہ گل نہیں اے اللہ دے بندے نے جس وقت زمان دے اتے اشہدو لا الہ الا اللہ کہہ رہے نے اسی کہاں گے انہاں دا بھی جواب دیو اذان اذان ہی ہے اذان وہابی دی ہوئے اذان اہل سنت دی ہوئے اذان دیوبند دی ہوئے اذان دے الفاظ اوہی نے جو تواڈے کول نے تے اس واسطے تواڈے کن وچ آواز پئی تے پھر تسی اسی طرح اذان دا جواب دئی جاؤ ادھروں فارغ ہوئی دوجے پاسے شروع ہو گئی ادھروں فارغ ہوئی تیجے پاسے شروع ہو گئی جتھوں جتھوں تینوں آواز آوندی گئی جواب دیندا جا جواب دیندا جا تے موجاں کھٹدا جا تے پھر ثم صلو علیہ نبی علیہ السلام نے ارشاد فرمایا ہن تو میرے تے درود پڑھ ایک دفعہ پڑھیں گا اللہ تیرے اتے 10 دفعہ رحمتاں نازل فرمان گے جدوں کو کم اڑ جائے تے درود پڑھنا شروع کر دے ویکھ تیرا اللہ کام سنوار نہیں دے گا وہ ایک کام نہیں جدوں 10 رحمتاں آئیاں تے پھر 10 کام سور گئے نا تے پھر شروع کر دے نبی علیہ السلام ارشاد فرماندے نے من صلی علی واحدتا صلی اللہ علیہ 10 صلوات جیڑا کوئی میں محمد تے ایک دفعہ درود پڑھے گا اللہ دے اتے 10 رحمتاں نازل فرمان گے اذان دی برکت ہوئی نا تو درود پڑھ لیا ہے تے ہن درود پڑھے تے پھر اللہ کی التجا نبی علیہ السلام فرماندے نے کل قیامت دے دن اللہ مقام وسیلہ عطا کرنا ہے میں امید رکھدا ہوں کہ اللہ نے مینوں عطا کرنا ہے تے تسی دعا کرو کہ اللہ مینوں قیامت نو مقام وسیلہ عطا کری چھڑے تے کنج کرنی دعا صرف آمین کہہ کے گل نہیں بنی بلکہ اللہم رب هذه الدعوة التامة الصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته اے دعا پڑھو تے نبی علیہ السلام ارشاد فرماندے نے جن نے اے دعا پڑھی کل قیامت دے دن حلت لہ الشفاعت یوم القیامہ اللہ قیامت دے دن میرے تے واجب کر دین گے چل سونے محمد اے دے حق وچ سفارش کر کے بخشا کے نو جنت چھڑیا اذان ہو گئی اور دعا پڑھ لی تے اس اذان دا ترجمہ سنا دیا اللہ اکبر اللہ اکبر اللہ دیاں وڈیائیاں اللہ اکبر اللہ دیاں وڈیائیاں اشہد اللہ الہ الا اللہ دیاں جگ وچ تم پائیاں پھر کہندا اشہد ان محمد رسول اللہ سچا نبی الہی حیا علی الصلاۃ دے مانی طرف نمازاں آؤ تے حیا علی الفلاح دے مانی آؤ خلاصی پاؤ الصلاۃ خیر من النوم اٹھو پڑھو صلاتاں قبری جا کے سو لیا جے
بہت لمبیریاں راتاں اللہ اکبر جی اللہ دی وڈیائی لا الہ الا اللہ توحید تے بانگ مکائی اذان دیاں برکتاں ویکھتے سہی اذان شروع کیتی تے کی لفظ پہلا بولے بول ہے ذرا اللہ اکبر اللہ دا نام پہلے آیا اکبر بعد وچے اللہ دا نام آیا تے اذان مکمل ہوئی تے پھر کدا نام ہے لا الہ الا اللہ اذان دے شروع وچ بھی اللہ دا نام آخر تے بھی اللہ دا نام تے پھر ایمان اگے آ گیا اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اے ایمان اگے آ گیا ایمان اشہد اللہ شہادتین تسنیہ دا سیغہ ہے دو شہادتاں تو دیتیاں پاویں مؤذن ہے تے پاویں اذان سنن دیا ہے سب نے ہر نماز تو پہلے یہ دو شہادتاں بھی دیتیاں اللہ دی شہادت کے اللہ ایک کے محمد اللہ دے رسول نے تے پھر حی علی الصلاۃ حی علی الفلاح نماز بھی آ گئی اور دین اسلام تے چلن والے حکم احکام اذان دے وچ ہی مکمل ہو گئے تے اس تو پہلے کلمہ طیبہ پڑھنا لازمی ہے کہ انسان کلمہ پڑھتا رہے لا الہ دے آکھن کارن ہور الہ نہ کوئی الا اللہ دے آکھن کارن تو اکو صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن تیرے دل دا کفر گیوئی جدو تو مان جو لیا کہ محمد الرسول اللہ محمد اللہ دے رسول نے جدو تو ایک گل کہہ لئی ہر قسم دا کفر نکل گیا تیرا دل صاف ہو گیا محمد الرسول اللہ دے آکھن کارن دل دا کفر گیوئی تے جے کلمہ پڑھ کے قبراں پوجے جے کلمہ پڑھ کے غیرانو پوجے تیرا بیڑا ڈب گیوئی کلمہ پڑھیا ہی تے دلوں پڑھ اذان دا جواب دیتائی تے دلوں دے اذان کئیو تو 7 سال اے عمل کر لے کل قیامت نو تینوں اللہ عزت دا تاج پہنا دیں گے تیری گردن عام لوگاں نالوں لمبی کر دیں گے تے جدی تون اچھی ہوئے نا اور باقی سارے نیوے نے تے پھر ویکھو ہے کہندا میری عزت میں ٹھگنا نہیں میں چھوٹا نہیں میں عام لوکاں نالوں اللہ نے مینوں وڈیا بناتا ہے یہ اذان دیاں برکتاں اے انسان ہن اذان تے اذان دے بعد ہن جناب اٹھے سب تو پہلے مسواک کرنی نبی علیہ السلام نے ارشاد فرمایا تیرے منہ دی پاکیزگی دا سبب مسواک تے تیرے رب دی رضا بھی اے دے وچ تے نبی علیہ السلام ارشاد فرماندے نے لولا ان اشق علی امتی لامرتهم بالسواک لامرتهم بتاخیر العشاء وبالسواک عند کل صلاۃ میں اپنی امت نو حکم دے دیاں عشاء دی نماز لیٹ کر کے پڑھو تے نال حکم دے دیاں کہ ہر وضو دے نال مسواک کرنی جے مسواک
ہن مسواک کردے رہو 8 دن مسواک کرو دند لشک جانتے اگلے جمعے مسجد آ جاؤ انشاءاللہ پھر مسئلہ اگے تو رانگے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.